کدے گرمی دی شدت ہے کدے سردی دی شدت ہے. آخر اے تبدیلی ہوندی کیوں جے؟ نبی علیہ السلام نے فرمایا اشتاقت النار الی ربیہا، جہنم نے اللہ دے کول شکوا کیتا، شکایت کیتی. ان فقالت ربی اکالا بعضی بعضا، جہنم نے آکھیا اے اللہ آگ اتنی شدت والی ہے کہ اے میری آگی میرے بعض حصے نو کھا رہی ہے. اللہ جی میرے واسطے کوئی نرمی تے آسانی فرما دیو. او میرے محترم بھائیو، اس جملے دے اندر عقل والیاں واسطے بڑی نشانی ہے. جہنم خود اللہ دے کولو شکوا تے شکایت پئی کر دیے، اللہ جی میری اگ اتنی سخت ہے، 1000 سال جہنم دی اگ نو تپایا گیا، ادا رنگ سرخ ہو گیا، پھر 1000 سال تپایا گیا، ادا رنگ سفید ہو گیا، پھر 1000 سال جہنم دے اندر اگ نو جلایا گیا، ادا رنگ سیاہ ہو گیا. اللہ اکبر کبیرہ. نبی کائنات علیہ السلام نے فرمایا جہنم دی اگ اتنی ڈاڈی ہے، اتنی ڈاڈی ہے کہ جس وقت جہنم دے اندر جہنمیاں نو پین واسطے انہاں جہنمیاں دے جسم دا کچ لہو دتا جائے گا، اے اتنا حدت شدت والا ہوئے گا کہ اجے اس نو اپنے منہ دے قریب کرن گے تے انہاں دے اے ہونٹ دونوں اس اگ دی اس گرمی دی حدت اور شدت دی وجہ تو پگھل کے انہاں دے پاؤں تے گر جان گے. اللہم لا تجعلنا منہم، اللہ سانو ایسے لوگاں دے اندر شامل نہ فرمائی جنہاں واسطے جہنم دے عذاب دا فیصلہ فرما لے آئے. اللہ بڑے گناہ گناہگار بڑے خطا کار تیرے بندے، اللہ اپنی رحمت دے نال قبر آخرت دے عذاباں تو محفوظ فرما. ہر نماز دے اندر دعا کریا کر اللہم انی اعوذ بکا من عذاب القبر واعوذ بکا من عذاب جہنم واعوذ بکا من فتنۃ المسیح الدجال. ہر نماز دے اندر التحیات دے اندر اے دعا پڑھیا کر اللہ مینوں قبر دے عذاب تو محفوظ فرما لے، اللہ جہنم دے عذاب تو محفوظ فرما لے. اور میرے محترم بھائیو ہر روز مغرب دے فرضاں تو بعد اور صبح دے فرضاں تو بعد پڑھیا کر اللہم اجرنی من النار، 7 دفعہ پڑھیا کر اللہ مینوں جہنم دی اگ تو محفوظ فرما لے. اللہ میں تیرے کو پناہ مانگنا جہنم دی اگ تو، اللہم اجرنی من النار. نبی علیہ السلام فرماندے نے استاقت النار الی ربیہا، جہنم دی اگ نے اللہ دے کول شکایت کیتی شکوا کیتا کہ اللہ جی میری اگ مینوں ہی جلا رہی ہے، میرا بعض حصہ کھا رہا ہے، اللہ جی میرے واسطے کوئی آسانی فرما دیو. اللہ رب العالمین نے جہنم نو 2 سانس لینے دی اجازت دے دیتی. حدیث دے الفاظ نے کہ اے جدوں تسی جناب دنیا تے سخت گرمی تے سخت سردی ویندے ہو، اے جہنم دے سانس لینے دی وجہ تو ہے. اللہ اکبر کبیرہ. میرے محترم بھائیو اللہ رب العالمین نے اے سردی تے گرمی دے اندر کدے راتاں بڑیاں تے کدے دن بڑے اے دے اندر اہل بصیرت واسطے نشانیاں رکھیاں نے. یقلب اللیل والنہار ان فی ذالک لعبرۃ لأولی الابصار.